سجنو، بیلیو، مترو، کی حال چال ہے؟ امید ہے خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز نال اپنی زندگی بسر کر رہے ہوسو۔ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی دیکھدے پئے ہو اپنا چینل پنجابی وسیب۔ اک نویں براڈ لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اج کافی دناں توں بعد میں جناب براڈ تے آیا، کوئی مصروفیات دی وجہ توں میں براڈ وی نہ کر سکیا، نہ کوئی ولاگ اپلوڈ ہویا۔ اس توں علاوہ اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں جا کے ضرور وزٹ کر لینا۔ اللہ دے بابرکت نام توں آغاز کریے، جیہدے قبضہ قدرت تے تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر وچ پئے کیڑے نوں رزق دیندا ہے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا تے ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ اول حمد ثنا الٰہی جو مالک ہر ہر دا، اس دا نام چتارن والا کسے میدان نہ ہردا۔ اور اک گناہ میرا ماں پیو ویکھے دیوے دیس نکالا، 100 گناہ میرا مالک ویکھے پردے پاون والا۔ تسی ویکھدے پئے ہو اپنا چینل پنجابی وسیب اور میں تہاڈا دوست محمد علی خضر۔ اج کافی دناں توں بعد میں دوبارہ تہاڈی خدمت وچ حاضر ہاں اک براڈ لے کے۔ کچھ مصروفیات دی وجہ توں جناب براڈ نہ کر سکے۔ اس توں علاوہ اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اگر کوئی ٹائم مل جاوے تاں اوہنوں جا کے ضرور وزٹ کر لینا۔ سب توں پہلے جناب تشریف فرما ہوئے نیں حاجی شہزاد علی صاحب۔ ابوظہبی توں نیں، ساڈا جی آیاں نوں، ویلکم، خوش آمدید۔ دوسرے نمبر تے جناب ساڈے نال تشریف لے کے آئے نیں ندیم ارشد، حاجی ندیم ارشد صاحب سعودی عربیہ توں نیں ساڈے نال۔ آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، بھائی کیسے ہیں؟ میں بالکل خیریت نال ہاں۔ حاجی صاحب، تسی براڈ لائک کر دینا، لائک کرن نال بالکل کوئی وی نقصان نہیں ہوندا اور لائک کرن نال تہاڈا جیہڑا ہے تھوڑا جیہا حوصلہ افزائی ہو جاندی۔ اس توں علاوہ اپنا اک چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں ضرور وزٹ کر لینا۔ غالباً 8 سال دے عرصے دے وچ، صاف ظاہر ہے 8 سال عمر دا اک حصہ ہے جیہڑا میں اس تے صرف کیتا جناب یوٹیوب تے، اور ایہنوں میں چھڈ وی نہیں سکدا کسے صورت وچ وی، لیکن جناب بوسٹ وی نہیں کر رہے اور تہاڈے تعاون دے نال انشاءاللہ تعالیٰ ایہہ ضرور بوسٹ کرن گے۔ پاکستان دی صورتحال تہاڈے سامنے میرے پیارے دوستو، پاکستان دے وچ لاقانونیت اور کافی سارے معاملات نیں تہاڈے سامنے نیں۔ ہر بندے دے کول نیٹ وی ہے، ہر بندہ سوشل میڈیا دے نال جیہڑا ہے ریلیٹڈ ہے، ہر بندے نوں پتہ ہے کہ کی کی ہو رہیا پاکستان دے اندر۔ اور راہندی کھاندی کسر جیہڑے اپنے نیں، اپنیاں دے وچ چھپے ہوئے بھیڑیے جیہڑے نیں، اپنیاں دے بھیڑیے نہیں کہہ سکدے، بھیڑیا تے اک غیرت مند جانور ہے، لیکن جیہڑے اپنیاں دے وچ چھپے ہوئے آستین دے سانپ نیں، انہاں دے کولوں اگر بچ نکلے تے فیر جناب سانوں جیہڑے ادارے نیں اوہ نہیں بچن دیندے۔ بہرکیف، ایہہ ساڈا موضوع نہیں ہے، ساڈا موضوع ہے پیار محبت دیاں گلاں کرنا، اک دوسرے دے نال اعتماد، اخلاق، اک دوسرے دے نال اس طریقے دی گفتگو کرنا۔ میرے کول شاعری وی ہے، کیونکہ مینوں شاعری دا بڑا ذوق ہے اور میرے کول شاعری ہے کافی ساری، اوہ وی میں تہاڈے نال شیئر کرنی ہے۔ اس توں پہلے میں تہاڈے نال اک گل شیئر کردا چلاں۔ میں کل اک ویڈیو اپلوڈ کیتی سی رنگاں دے حوالے، رنگ دے حوالے دے نال۔ ایہہ جناب نیلے رنگ دے حوالے دے نال۔ نیلا رنگ اک علامت ہے کہ سکون دی اک علامت ہے۔ نیلے رنگ دا تصور کرنا، ذہنی طور تے بندہ پرسکون ہو جاندا ہے۔ تسی اس ویڈیو نوں جا کے تفصیل نال ویکھ لینا۔ خیال ٹی وی تے میں اپلوڈ کر دتی ہے۔ جادو ٹونے کول وی بندہ بچ سکدا رنگاں دے حوالے نال۔ ایہنوں سددے نیں کرومو تھراپی۔ کرومو تھراپی اک باقاعدہ علم آ، جیہدی میں ویڈیو کافی اپلوڈ کیتیاں نیں خیال ٹی وی تے، وزٹ کرنا۔ رشتہ کوئی بھی ہو، سچ سے قائم رہتا ہے۔ بالکل جی، رشتے دے وچ جدوں وی رشتے دی خرابی دا کوئی شے باعث بندی، اوہ جھوٹ ہی ہے۔ جھوٹ تمام برائیاں دی جڑ ہے۔ جھوٹ جیہڑا ہے، ایہہ بڑی بھیڑی گل ہے، جھوٹ نہیں کرنا چاہیدا۔ جھوٹ ساریاں برائیاں دی جڑ ہے اور جھوٹ جیہڑے رشتیاں دے وچ آ جاون، اوہ رشتیاں دی جیہڑیاں بنیاداں ہوندیاں نیں، اوہ کھوکھلیاں ہو جاندیاں نیں۔ اس واسطے جھوٹ دا سہارا لینا حاجی صاحب بالکل نہیں۔ سچ نوں آنچ کوئی نہیں، سچ بول کے رشتہ توڑ لینا، لیکن جھوٹ بول کے کسے دا اعتبار نہ توڑنا۔ سچی گل جیہڑی ہے نا، ایہہ ہمیشہ سچ نوں ہی عروج رہیا ہے۔ جی جی، بالکل سچ نوں ہمیشہ واسطے عروج ہے۔ اور باقی وقت دا ایہہ تقاضا ہے کہ سنبھل کے رہنا، وقت دا تقاضا ہے جناب۔ اس وقت وچ کچھ وی ہو سکدا۔ پچھلے دناں چ اک سکیم ہویا ہے، اک بالکل سادہ بندہ، سادہ بندہ، اوہنوں فون اک آیا کہ میں ایہہ فلاں SHO بول رہیا تے تیرے بیٹے دا فلاں نام ہے؟ انہاں آکھیا جی بالکل میرا فلاں، اور میرے بیٹے دا فلاں نام ہے۔ انہاں آکھیا جی اس ٹائم اوہ ساڈے قبضے چ ہے، اگر جے تسی چاہندے ہو کہ اس تے پرچہ نہ ہووے تے تسی فیر سانوں 20,000 روپے دی رقم بھیجو تاکہ اسی اس تے پرچہ نہ کریے۔ اوہ بندہ بڑا پریشان آ بیچارہ، اوہنے پچھ گچھ کرن توں پہلے ہی کوئی 5000 روپے انہاں نوں سینڈ کیتا۔ اتنی دیر وچ نا اوہنوں پتر دی کال آ گئی، جیہڑا اوہ پتر دا نام لے رہیا۔ اوہدے کولوں اوہنے پچھیا بھئی تسی کی کر رہے ہو؟ اس آکھیا بھئی میں تے کم کر رہیا پیراگون سٹی لاہور وچ۔ پچھیا کہ یار، مینوں کسے SHO دی کال آئی، اوس وقت میں تے کم کر رہیا آلریڈی۔ مطلب اوہ کوئی سکیمر ہن، بعد وچ اوہناں the number وی نہ چلیا۔ اس طریقے دے سکیم ہو رہے نیں، لہٰذا ایہو جیہے لوکاں کولوں محتاط رہنا۔ اگر کوئی فیک کال آندی اے، فیک کال توں محتاط رہنا۔ اگر تہاڈی زندگی دے وچ فیک لوک نیں تے اوہناں فیک لوکاں کولوں محتاط رہنا۔ شاعری دی طرف آؤندے آں، ساڈے کول ابیات وی نیں اور گلاں باتاں نیں رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کچھ پیار دیاں، کچھ پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کچھ تیریاں گلاں، کچھ میریاں گلاں، اور گالاں دی توں مینوں منہ کڈھ تے فیر ویکھ میں تیرے علاقے وچ کی حشر کردی آں۔ ایہو جیہی گل ساڈے کول کوئی وی نہیں۔ اس براڈ تے گلاں باتاں پیار، محبت تے الفت دیاں، چاہت دیاں، لگن دیاں اور اک دوسرے دے نال ہمدردی دیاں ہوندیاں نیں۔ لوگ کہتے ہیں کہ کوئی بات نہیں اگر اس نے جھوٹ بول دیا۔ بالکل جی غلط اے۔ جھوٹے بندے دی نا، جھوٹ بولن والے دا جیہڑا اے اعتبار نہیں کیتا جا سکدا۔ بالکل جی، جھوٹ بولن والے دا کسے ٹائم we اوہ جھوٹ بول سکدا اے۔ جھوٹ دے اُتے بڑی تاکید کیتی گئی اے۔ اک جگہ تے جا کے جھوٹ صحیح ثابت ہو سکدا اے۔ اگر دو دے درمیان صلح ہو رہی ہووے تہاڈے جھوٹ دی وجہ توں، تے فیر تہاڈے واسطے جھوٹ جیہڑا اے اوہ گناہ نہیں اے۔ لیکن اگر ملک دے وچ انتشار پھیل رہیا ہووے تے تہاڈے جھوٹ بولن نال انتشار رک سکدا اے، تے فیر جھوٹ کوئی بری چیز نہیں۔ لیکن اگر دو دے درمیان وچ لڑائی ہو رہی ہووے تے جھوٹ، اوہ سچ بالکل ناقابل قبول، اگر تہاڈے سچ نال لڑائی ہو رہی۔ جی، فیک لنکس آتے ہیں، جیسے وائس ایپ وغیرہ ہیں، تو وہ بھی نقصان دہ ہے ان انباکس کو اوپن کرنے کے بعد۔ بالکل جی، فیک لنک جیہڑے نیں، جیہڑے تہانوں لنک سینڈ کردے نیں، اوہ وی جی خطرناک نیں، اوہناں نوں وی تسی کلک نہ کرو۔ بوہے تے آئے دی میں بے قدری کر نہیں سکدا، عزت نال بٹھا لینا واں چاہے دکھ وی ہووے۔ میں اپنے بوہے تے آئے دی میں آس تروڑ نہیں سکدا، بھاویں جیہو جیہا اے اوہنوں خالی موڑ نہیں سکدا۔ کوئی وی ہووے میرے بوہے نوں کھڑکاون والا، میرا کم اے کھول کے بوہا جی آیاں نوں آکھاں۔ میرا کم اے کھول کے بوہا جی آیاں نوں آکھاں۔ اک تہاڈے نال میں ذہن صاف کردا چلاں، اج اک روٹین بنی ہوئی اے، کوئی وی دنیا دا کم اے تے جادو ٹونے دا سہارا لیا جاندا اے، یا میاں بیوی دے درمیان، بھین بھائیاں دے درمیان، ماں باپ دے درمیان کسے قسم دا کوئی مسئلہ ہووے تے زیادہ تر خواتین اس طرف توجہ دیندیاں نیں، کوئی گل نہیں، جادو کر دیندے، ٹونا، فلاں بابا انج۔ ایہہ جی ساریاں گلاں جیہڑیاں نیں، ایہہ اک پاسے۔ جادو کوئی بچیاں دا کھیل نہیں اے اور ہر کم جادو نال سدھا کیتا جا سکے، ایہہ وی کوئی ضروری نہیں۔ تسی خود نوں درست رکھو، اپنا قبلہ درست رکھو تے انشاءاللہ تعالیٰ تہاڈی زندگی دے وچ جتنے وی لوک ہوسن، مثبت ہوسن۔ جی، زیادہ رش پاون دی کوئی ضرورت نہیں۔ اگر کم دا ہووے تے اک دوست وی بڑا اے، اگر نکمے ہوون تے ہزاراں دی تعداد وچ ہوون تے اوہ وی کسے کم دے نہیں جے۔ اس واسطے جناب، جادو دے نال رشتیاں نوں سدھا کرن دی بجائے تھوڑا جیہا اخلاق، تھوڑا جیہا پیار، تھوڑا جیہا یقین اور تھوڑی جیہی سچائی نوں بھلا اپنا کے ویکھو کہ رشتے کیویں سدھے ہوندے نیں۔ جی جی، تے اللہ پاک تہانوں تے سانوں ہمیشہ سلامت رکھے اور کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ تیری گل وی ٹھیک اے۔ اور اک ہور وی گل کردا چلاں، ایہہ وقت دی آواز اے اس نوں پرکھن واسطے۔ ایک تو ہماری پاکستانی مائیں ہیں، ڈھونڈے میں لگی رہتی ہیں۔ پاکستانی مائیں بابے، بالکل جی، بابے ڈھونڈن دے لگے کہ کوئی پچھسن کہ کوئی اجیہا بابا دسو۔ اس میں بابے تے گل یاد آ گئی، بڑی سیانی گل اے، سنسو تے لطف آ جاسی کہ میرے پنڈ دے اک سیانے بابے نوں، پھر اوپر سے جو ان بابوں کے نام ہوتے ہیں، بالکل جی اسے طریقے۔ میرے پنڈ دے اک سیانے بابے نوں نویں جوانی چڑھدا گبھرو آکھن لگا، بابا جی، اج دے ویلے دی ایہہ لوڑ اے، مینوں کوئی اجیہا، مینوں کوئی جھولی چکن دا ڈھب دسو۔ ہس کے بابا آکھن لگا، ایہہ کوئی ایڈا چوکھا اوکھا کم تے نہیں اے پترا، اکو ہفتہ اج کسے دے ڈیرے تے آیا جایا کر، جھولی چکن دا تینوں آپے ول آ جاوے گا۔ بالکل جی، اک ہور میں ذرا سنیا اے، پنڈ دی مائی، اللہ توکل، ایہدا نظم دا عنوان اے اللہ توکل، کہ میرے پنڈ دی بڈھڑی مائی زہراں کولوں اک جوان سوانی آ کے پچھن لگی، اک جوان سوانی آ کے پچھن لگی، ستواں سال ہویا اے میری شادی نوں، میرے گھر اولاد نہیں ہوئی۔ ماسی مینوں بزرگ اجیہا دس دے، جیہڑا کوئی دم کرے یا تعویذ اجیہا دیوے، جیندے صدقے مینوں وی کوئی اماں آکھن والا ہووے۔ جی سندے پئے ہو جی؟ مائی زہرا ہس کے بولی، او ویکھ میرے ویہڑے وچ میری مرغی دانا دنکا چگدی پھردی اے۔ میں قسم دینی آں، ایہنے کوئی تویت لیا ہووے یا کوئی دم کرایا ہووے۔ 12 بچے لئی پھردی اے رب توکلی۔ 12 بچے لئی پھردی اے رب توکلی۔ بالکل جناب، ہر کم نوں تعویذ نال، جادو نال سدھا کرن دی کوشش نہ کیتی جاوے تے اپنے عقل توں وی، عقل دے ناخن لے جان۔ کافی دناں توں بعد براڈ تے آون دی وجہ توں کچھ لوکاں نوں پتہ وی نہیں کہ اسی کس ٹائم براڈ تے آنا ہے اور گل بات کرنی تے ساڈی ٹائمنگ کی ہے۔ ویسے تاں میں اک نا رینڈم میں آ گیا ہاں براڈ تے۔ براڈ تے رات دے ٹائم ہی انشاءاللہ تعالیٰ آئے گی، 7 بجے دے قریب قریب دوبارہ میں براڈ لے کے آواں گا۔ ایہہ تاں میں اک آیا واں، میں کہیا چلو کافی دن ہو گئے تے لوکاں نوں چلو آگاہی ہو جاوے کہ اسی براڈ تے کس ٹائم آ رہے ہاں۔ اج انشاءاللہ تعالیٰ رات 7 بجے ساڈیاں کافی ساریاں گلاں باتاں ہونیاں نیں، ضرور تشریف لے کے آ جائے جی۔ ویسے میں ہن ایس ٹائم خیال ٹی وی واسطے اک ویڈیو میں بنا رہیا، تہاڈے انٹرسٹ اگر ہویا تو انشاءاللہ تعالیٰ مزید آپاں اس تے کم کراں۔ ٹیلی پیتھی دے حوالے دے نال، ٹیلی پیتھی اک قدیم علم ہے، جیہدے حوالے دے نال تہانوں خیال ٹی وی یوٹیوب چینل توں روزانہ اک ویڈیو ملے گی۔ تسی ضرور اس تے غور کرنا اور انشاءاللہ تعالیٰ بہت کچھ سکھن نوں ملے گا۔ پچھلے سال ڈسکے والا واقعہ جو ہوا تھا، اس میں بھی جادو کا معاملہ بھی شامل تھا۔ جادو ہے جی، جادو کولوں بالکل انکار تے نہیں ہے نا، لیکن انج نہیں کہ ہر کم نوں جادو دے ذمے لا دینا یا ہر کم نوں سدھا کرن واسطے اس چیز دا سہارا لینا، ایہہ کوئی ضروری نہیں ہے جی۔ سمجھ آ رہی نا؟ جادو، میں اس گل توں انکاری نہیں ہاں کہ جادو ہے ہی نہیں۔ جادو ضرور ہے اور لوک جادو دی لپیٹ وچ وی ہوسن، لوک جادو دی چپیٹ وچ وی ہوسن، لیکن ہر کم نوں جادو دے ذمے لا دینا، حاجی صاحب، ایہہ وی کوئی ضروری نہیں ہے۔ کچھ انسان دی جسمانی فٹنس دے حوالے نال انسان ہوندا وے پریشان، اوہنوں جادو دا نام دے دینا یا کسے ایسے کم نوں سدھا کرن دی کوشش کرنا۔ اک مائی اک بابے کول چلی گئی۔ اوہناں وقتاں وچ نا، ہن تے خیر میموری کارڈ نیں، ہر جگہ تے گیت سنگیت ہر جگہ تے مل جاندا ہے۔ اوہناں وقتاں وچ جیہڑا سی ڈیک، ڈیک اوہنوں آکھدے آں، ٹیپ آکھدے آں، اوہ ٹیپ چلدی، اوہدے وچ کیسٹ لگدی ہوندی ہے۔ اوہ اپنا ڈیک لے کے نا کسے بابے کول چلی گئی بھئی پتہ نہیں کسے نے کوئی جادو کیتا ہے یا ٹونا کیتا ہے، جدوں وی ایہنوں میں چلینی آں نا، فوری طور تے ایہہ سڑ جاندا ہے۔ بابا بڑا حیران ہویا، بابا بڑا کوئی سمجھدار آ۔ اوہنے کہیا، مائی، 1800 روپیہ دے جا تے صبح آ کے لے جاویں، ڈیک تیرا مڑ سڑے گا نہیں۔ اوہنے کسے مستری نوں دے کے اچھے طریقے نال ٹھیک کروایا تے فیر اس مائی دے حوالے کیتا تے فیر اوہ سڑیا نہیں۔ کوئی ہر کم دا ذمہ دار جادو نوں ٹھہرا لینا، ایہہ کوئی عقل مندی وی نہیں۔ میری پیاری بہن محترمہ صغریٰ بتول صاحبہ، جنہاں دا تعلق عرب دی سرزمین دے نال، تشریف فرما ہوئیاں نیں، تہانوں اسی جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اللہ کریم تہانوں ہمیشہ سلامت رکھے اور جادوگراں دی جادوگری توں، حاسد دے حسد توں، شریر دے شر توں اللہ کریم تہانوں پناہ عطا فرمائے۔ اچھا، میں آواز دے بارے تاں خیر پچھیا ہی نہیں بھئی آواز کس طریقے دی آ رہی۔ آواز ٹھیک آ رہی ہے تے ضرور آگاہ کرنا۔ اللہ کریم تہاڈے ایمان دا، تہاڈی جان دا، تہاڈے مال دا بھلا کرے۔ اچھا، روزے بارے جے کوئی سوچے، ایہہ وی اک نشہ ہے جیہڑا کئی دکھ درد بھلا دیندا ہے۔ جی ندیم ارشد صاحب، تسی ساڈے نال ہی ہو جناب، تہاڈا بے پناہ شکریہ۔ ندیم ارشد صاحب دا تعلق جیہڑا ہے، حاجی ندیم ارشد صاحب دا تعلق، ویسے تاں پاکستان دے نیں تے ایس ٹائم عرب دی سرزمین تے مقیم نیں اور بڑے اچھے انسان نیں۔ تے جناب، آواز اور تصویر کمال آ رہی ہے جناب محمد علی صاحب حضور والا۔ حاجی صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی اپنے قیمتی ٹائم وچوں ٹائم عنایت کردے ہو۔ میں تہاڈا سپاس گزار ہاں، میں تہاڈا شکر گزار ہاں جی۔ اور ابیات سنو دو چار، میں مزید وی تہاڈے نال شعر وی سانجھے کردا اور گل بات وی سانجھی کردا۔ جی بھائی، آواز ٹھیک آ رہی جی۔ بے حد شکریہ میری پیاری بہن محترمہ صغریٰ بتول صاحبہ۔ آخرکار دنیا دے اس روجھے دے وچ کسے نہ کسے دن اس بندے دی جان چھٹ ای جانی، لیکن اوہی بندیاں دے نام و نشان باقی رہ جانے نیں جنہاں نے کوئی اچھا کم کیتا یا فلاح واسطے کم کیتا، لوکاں دی اصلاح واسطے کوئی کم کیتا، اوہناں لوکاں دے نام ہمیشہ زندہ رہ جاندے نیں۔ کیڈا دھوکا کھا بیٹھے آں، اپنی اصل بھلا بیٹھے آں، عقل ٹکانے تے نہیں آؤندی، کنے رگڑے کھا بیٹھے آں۔ عقل ٹکانے تے نہیں آؤندی، کنے رگڑے کھا بیٹھے آں، دم اثر نہیں کردا کوئی، پیر فقیر ازما بیٹھے آں۔ دم اثر نہیں کردا کوئی، پیر فقیر ازما بیٹھے آں۔ اک شاطر دی شر انگیزی اپنے کھاتے پا بیٹھے آں۔ اس عیار نوں یار بنا کے جھگا چوڑ کرا بیٹھے آں۔ اس عیار نوں یار بنا کے جھگا چوڑ کرا بیٹھے آں۔ طالب کوئی سمجھ نہیں آندی، خبرے کتھے آ بیٹھے آں۔ طالب کوئی سمجھ نہیں آندی، خبرے کتھے آ بیٹھے آں۔ اچھا جناب، میں گل بات کر رہیا سی جادو دے حوالے دے نال کہ جادو، ہر چیز نوں جادو دا نام دے دینا، ایہہ کوئی عقل مندی نہیں ہے۔ جادو ضرور ہے، لیکن ہر چیز دا ذمہ دار جادو نوں ٹھہرانا، ایہہ بالکل عقل مندی نہیں۔ میری پیاری بہن محترمہ صغریٰ بتول صاحبہ، میں تہاڈا شکر گزار ہاں، تسی تشریف لے آئے، بڑا چنگا لگا، اور باقی لوگ وی میرے نال نیں۔ اک ہور گل، اس گل تے تسی لازمی غور رکھنا، اور اس گل تے غور اس طریقے تے کرنا ہے کہ لوگ، اللہ دے حقوق، حقوق العباد، حقوق العباد دی کدی پامالی نہیں ہون دینی۔ اللہ غفور الرحیم ہے اور رحم کرن والا ہے، اوہ اپنے معاملات معاف کر سکدا ہے، لیکن جیہڑے بندے نوں دتے ہوئے چکر نیں نا، ایہہ فیر خانہ کعبہ دے چکر لاون نال ختم کوئی نہیں جے ہوندے۔ ہاں جی، فیر اس بندے اگر دلوں معاف کیتا تے فیر ہی ہونے نیں، ورنہ نہیں ہو سکدے۔ اس واسطے لوگاں دے چکراں کولوں وی بچنا تے لوگاں نوں چکر دیون دی کوشش وی نہیں کرنی۔ مزید وی میں شعر پیش کرنا چاہ رہیا۔ تسی ویکھ رہے ہو، نیٹ دے اُتے ویکھ رہے ہو، اج کل دنیا، اسی دو دور ویکھے نیں۔ جیہڑے میری عمر دے لوگ نیں نا، نیٹ تے نیں یا ویسے، ایہناں نے دو دور ویکھے نیں، موبائل توں پہلے والا دور وی، ایہہ موبائل والا دور وی۔ واہ بھائی واہ! جیہڑے پہلے والے دور ہن، اوہ کتنیاں محبتاں ہن لوگاں دے وچ، کتنے پیار ہن، کتنیاں الفتاں ہن۔ اور اک گوانڈھی نوں چار گھر یا 10 گھر تیکر پتہ ہوندا کہ اوہدے گھر اج کھانا کی پکیا ہے، اوہناں دے گھر کچھ پکیا وی ہے یا کہ نہیں پکیا۔ جی، اگر نہیں پکیا ہوندا تے اک گھر وچ پک جاندا تے اوہ سارے محلے واسطے کافی ہوندا۔ ہن اپنے واسطے کافی نہیں۔ ایہدی وجہ کی ہے؟ اسی ترقی یافتہ دور وچ وڑ گئے ہاں اور ترقی یافتہ دور نے ساڈے دل دے وچوں محبتاں، الفتاں سب توں پہلے ختم کیتیاں نیں۔ جی، ترقی یافتہ دور وچ اسی شامل ہو چکے ہاں۔ ہاں جی، اگ لون اگے مائیاں ہوندیاں ہوندیاں۔ اک لڑکی اگ لاون واسطے گھروں آئی تے بزرگ بیٹھے، اوہناں کہیا، بیٹا، اگ کیہہ چ لے کے جاویں گی؟ تیرے کول کوئی برتن ہی کوئی نہیں۔ اگے اگ لے کے جاندے ہوندے ہن، شاید اوتھے اک اکھان وی بنیا ہویا کہ اگ لون آئی تے گھر دی گرہن بن بیٹھی۔ ایہہ اکھان وی تے بنیا ہویا۔ اوہ اگ لاون واسطے، اوہنے کہیا کوئی برتن نہیں، کوئی تیرے کول اوہ پلیٹ نہیں ہے، کوئی کچھ نہیں، تے اگ کیہہ چ لے کے جانی؟ اس بچی نے آکھیا، بابا جی، تسی ویکھنا میں کیویں لے جانی۔ اوہنے تھوڑی جیہی ٹھنڈی سواہ چک کے اپنی تلی تے رکھی، اک انگارہ چمٹے دا چک کے اُتے رکھیا تے پچھیا کہ بابا جی، انج لے کے جا رہے۔ مطلب اودوں اک دوسرے دا پتہ لگدا رہندا سی بھئی فلاں گھر دا کی حالات ہے، فلاں گھر کس۔ ہن نہیں۔ ہن اک بھائی کھا رہیا، دوسرا بھکھوں مر رہیا ہے، تے اوہ آکھدا ٹھیک ہے، ایہدے کیتے دا سزا ہے۔ پہلے لوگ آگ لینے آتے تھے۔ بالکل جی، اگ لاون واسطے اک اگ سیکن وی آندے آ، بالکل۔ اوہ محبتاں چ ہن شک ساڈے دماغ چ چلے گئے نیں، دماغ دے وچ نا شبہات چلے گئے نیں۔ جیہڑا بندہ ساڈے کول آیا ہے، ایہنوں کوئی مطلب نہ ہووے، ایہہ ساڈی کوئی عزت دا نہ ویری ہووے یا کوئی اس طریقے دے شبہات چلے گئے، حالانکہ انج نہیں ہوندا۔ ہر بندہ دوسرا، ہر بندہ اس بندے دا آئینہ ہے۔ اگر میرا قبلہ درست ہے نا، تے میں دوسرے بندے نوں درست ہی سمجھاں گا۔ اگر میں کسے نوں چکر نہیں نا دتا، تے میں دوسرے بندے نوں چکر باز نہیں سمجھاں گا۔ محفل لگی تھی جناب، بالکل محفل لگدی ہوندی ہے اوہناں وقت۔ بڑے بزرگ اپنے وقت کے قصے سناتے ہیں۔ جی بالکل، ہمارے ہاں تو ایسا ہوتا تھا کہ گاؤں میں اگر گھر میں کوئی چیز پکتی تو کسی کو نہیں پسند تو دوسرے گھر ہم۔ بالکل جی باجی صغریٰ بتول صاحبہ، ایہی تے گل میں کر رہیا نا۔ جدوں گھر وچ شے کوئی پک جاندی، نہیں پسند تو دوسرے دے کول لے کے آ جاندے آ۔ ایہہ پیار محبتاں دی علامتاں ہن، ورنہ بھکھا کوئی وی نہیں سوندا۔ پیار محبت اک دوسرے دے نال، کھان پین دیاں چیزاں یا اک دوسرے دے نال ورتن نال پیار ودھدے ہی نیں نا، گھٹدے نہیں۔ لیکن ساڈے وچ اک نا عجیب جیہی کہانی چل چکی ہے۔ مخلصانہ طریقے دے نال نیت صاف رکھ کے کسے دے تسی کول 2 دن جاؤ، ایس ہن دے وقت وچ تیسرے دن اوہ تہاڈے متعلق نا کڑسواں لیندا پھردا ہوئے گا، لوگاں کول پچھدا پھردا ہوئے گا کہ بندہ کیویں دا ہے یار، ایہہ میرے گھر کیوں آندا؟ دوسرے تیسرے دن، بے شک جتنی دوستی ہووے، آخر کار اوہنوں اوہدے تے الزام اک ایسا لا دتا جاندا جیہڑا بیچارہ فیر منہ وکھاون دے قابل نہیں رہندا۔ جی سارے لوک اس طریقے دے نہیں ہوئے نیں۔ اجے تک قیامت کدوں کوئی آئی اے؟ لیکن قیامت دے آثار تے ہے نیں نا۔ اس واسطے اک اپنے اندر نا اک سادہ تے صاف انسان اے، اوہنوں گندا نہ ہون دیو۔ اگر تسی اوہنوں گندا نہیں نا ہون دیو گے تے فیر تہانوں ہر کوئی اچھا نظر آئے گا۔ جی بالکل، بالکل بھائی، ہر چیز۔ ہمارے گھر میں ایسا ہوتا تھا کہ آٹا ادھار کر کے لے کر جاتے۔ بالکل جی، ہن وی ہوندا، ساڈے کول ہوندا اے۔ جی بالکل، نمک، مرچیں، جھاڑو، ہر چیز استعمال کرنے والی ایک دوسرے سب لے۔ بالکل باجی صغریٰ بتول صاحبہ، میں سلیوٹ پیش کرنا، تسی ایڈا خوبصورت وقت ویکھیا اور اس وقت نوں تسی یقیناً نہیں بھل پاؤ گے، کیونکہ محبتاں سچیاں ہن۔ بے شک عمارتاں پکیاں ہن، ہن مکان پکے ہو چکے نیں، مکان پکے نیں اور یقین کچے ہو گئے نیں کہ کتے چوریاں لبھدے پھردے نیں۔ اگر بندیاں دے یقین پکے ہوندے تے کتیاں نوں چوریاں لبھن دی ایڈی ضرورت ویسے نہیں ہے۔ ہن آکھدے نیں کہ کتے تے یقین اسی کر لینا تے بندے تے یقین نہیں کرنا۔ ہاں یار، اتنا ڈر گئے نیں بندے کول بندے۔ جتنا نقصان انسان نے انسان دا کیتا ہے نا، اتنا کسے مخلوق نے وی نہیں کیتا۔ اور بندے آکھدے نیں کتے تے یقین کر لینا ہے، بندے تے یقین نہیں کرنا۔ جی بالکل، بالکل بھائی، ہر چیز۔ ہمارے گھر میں ایسا ہوتا تھا، آٹا، بالکل جی باجی۔ اور حاجی شہزاد آکھدے نیں، پہلے تو ہمسایوں کے حصے نکلتے تھے۔ ہمسائے تسی کی سمجھدے ہو؟ ہمسایہ آکھدے نیں کہ ماں جایا ہوندا ہے۔ ہمسایہ ہووے صحیح، ہمسایہ۔ اک بندہ مکان ویچن لگا، اوہدے کولوں پچھیا نے بھئی مکان تیرے دی قیمت کتنی؟ اس آکھیا جی میرا مکان 1 لکھ روپے دا، لیکن میں 1.5 لکھ دا ویچنا۔ اوہنے آکھیا بھائی تیرا ہے ہی لکھ دا، توں کیوں 1.5 لکھ دا ویچنا؟ اس آکھیا میرے گوانڈھی چنگے نیں۔ جی، ہمسایہ اگر چنگا ہووے نا، تے بھین بھائیاں دیاں کمیاں اوہ پوریاں کردے نیں۔ ہمسایہ اگر چنگا ہووے تے جی، ہمسائے نال خود اسی چنگے نہ ہوئیے تے اوہنے ساڈے نال کی چنگا ہونا؟ اپنے واسطے چنگیائی لبھدے پھردے ہو، خود چنگا بنن دی کوشش کرو نا، تے فیر تہانوں سارے معاملات چنگے ہی نظر آن گے، چنگے ہی لوک تہاڈے متھے لگن گے۔ اللہ کریم تہانوں اپنی حفاظت وچ رکھے۔ اور ایہہ معاملات اتے کوئی بندہ گل کرن واسطے تیار نہیں، کوئی یوٹیوبر ہے، کوئی ٹک ٹاکر ہے، یا جیہڑے وی سوشل میڈیا تے کوئی ہے نیں، انہاں چیزاں نوں نا بھڑکاون واسطے، جی، اک دوسرے دے خلاف کرن واسطے، انتشار پھیلاون واسطے، نفرتاں پھیلاون واسطے میرے سامنے کئی ویڈیو آ گئیاں نیں، لیکن اک دوسرے نوں جوڑن واسطے کیوں نہیں ویڈیو بنیندے؟ جوڑن دی ضرورت سانوں سب توں زیادہ میاں بیوی دے جیہڑے معاملات نیں، انہاں نوں ڈسکس کرن دی ضرورت ہے۔ کچھ خاوند ایسے نیں جیہڑے اپنے عورتاں نال مخلص نہیں، اور جدوں عورت اک آئینے دی طرح ہے، اوہنوں مرد جس طریقے آکھدا جائے گا، اوہ اوویں بندی جائے گی۔ اگر اوہنوں خوبصورت آکھدا جائے گا تو خوبصورت بندی جائے گی، اگر اوہنوں ملوٹی آکھدا جائے گا، ملوٹی بندی جائے گی، اگر اوہنوں چنگی آکھدا جائے گا تو چنگی بندی۔ یعنی کہ آئینہ ہے، مرد آئینہ ہے عورت دا۔ پہلے تو گلی سے کوئی شہر جاتا تھا تو سب کو آواز لگا کے شہر جانے لگا ہوں، کسی نے کچھ منگوانا ہے۔ بالکل جی، بالکل۔ کسے نے کچھ منگانا ہوندا تے پہلے پتہ لگ جاندا کہ فلاں بندہ شہر جا رہیا اور منگانا ہوندا تے بالکل منگیندے ہاں۔ میں ایہہ دور، میں بڑا ٹھیکری چھپانا، ایہہ سارے دور ویکھے نیں، بڑے خوبصورت دور آ۔ براڈ رات نوں دراصل آنی ہے 7 بجے، مغرب دی اذان ہو گئی، نماز توں فوری فارغ ہو کے نماز توں بعد میں براڈ تے آ جانا پنجابی وسیب وچ، تسی ضرور تشریف لے کے آنا۔ گلاں باتاں ساڈیاں کافی ساریاں ہونیاں نیں، پیار، محبت، الفت دیاں۔ اور جیہڑے ساڈیاں چھٹیاں ہوئیاں تے میں تہاڈی زیارت نہیں کر سکیا یا تسی براڈ تے نہیں آ سکے، اوہ اسی اج گھاٹا وادھا پورا کرنا ہے۔ تسی ضرور تشریف لے کے آنا، تہاڈا مینوں شدت نال انتظار رہے گا۔ خیال ٹی وی یوٹیوب چینل وی تہاڈا اپنا چینل ہے اور کچھ معاشرے دے حوالے نال وی اسی گلاں باتاں کرنیاں نیں۔ تے پہلے نا بھائی یہ چیزیں تھیں کہ ایک دوسرے کا احساس بہت تھا، اعتبار تھا، محبت تھی، چھوٹے بڑے کی عزت احترام تھا، مخلص تھے لوگ۔ بالکل جی باجی صغریٰ بتول صاحبہ، انہاں چیزاں دی سانوں ضرورت ہے ہن وی۔ ہن وی لوٹ لوٹ کے دنیا آندی ہے، مکافات عمل ہے۔ کچھ اسی ایسا کر بیٹھے ہاں جس دی سانوں سزا مل رہی۔ اس تے اسی ڈسکس کراں گے۔ رات 7 بجے تشریف لے کے ضرور آنا۔ مغرب دی نماز توں فوری بعد میں تشریف آ رہیا جناب براڈ تے۔ اور میرا اللہ بیلی، اپنا ڈھیر سارا خیال رکھنا۔ مغرب دی نماز توں بعد فوری پہنچ جاؤ۔ خدا حافظ۔